ملنگ ہر ویلے علی علی کرے. ایک بندہ ملیا آدھا کیڑا علی ہے, آدھا ابو طالب دا پتر ہے, عمران دا جانی ہے. آدھا عمران کئی دنیا تے گزرے, تو کیڑے عمران دی گل کرنا ہے؟ ملنگ آدھا ہے جس عمران دی میں گل کر رہا, اس عمران دا اس رحمان نال کچھ انج دا پیار ہے, اس گل نو ہلا ہی شرائی صاحب پڑھیے قصیدہ جناب, ایک سلوات سارا مجمع پڑھو جناب بابا دے بلند. سارے سلوات نہیں پڑھی, سارے پڑھو. شکر محبوب دلے کے دیتا سارا
جتنی تسان دعا دے دیتی سب تو چھوٹا لا کے رہا ممبر تے دعا پہ منگنا شالا کفن چ حسین روے ساڈے رون تے پابندیاں نال نالیا آئی معجزہ علی شرازی صاحب ایک لفظ تبدیل چا کرا دعا بیا منگدا انشاءاللہ کفن چ بے کفن روے اگلی دعا بیا منگدا انشاءاللہ قبر چ حسین روے اس علاقے والے اس تو وڈی دعا تیرا نوکر نہیں منگ سکتا انشاءاللہ حسین دے سامنے حسین روے ارمان اس گل دے نہیں رج گرمیاں سکیاں نیڑی اللہ تیری دھیاں دے برکے سلامت رکھے بسم اللہ کرا تقریباً اس ویلے دا وین جڑا میں پڑھن لگا اوکھی دعا منگ لویں حاجی صاحب بیادن حبیب رضا ایک واری ود دعا منگ انشاءاللہ حسین دے سامنے حسین روے میں پیادا پوترے دے تین تو کس گئے جناب عمران دے تے پردا مسلم دی پوالو گئی
چھابی مردا بیراواں دے بال کی میں چنگی رہیے حمید پتر مسلم دراز جدا خیمیاں نال لگیے میں دیکھا ایک بی بی ہے جڑی خیمیاں دے اندر جانا چاہندی ہے میں کنڈ کر گیا کہ بی بی ہے لگدا تیری کو قیمتی شے اندر رہ گئی بی بی اد میرا جوان پتر اندر رہ گیا ہے حمید اد میں کہ بی بی میں تیری امداد کر بی بی اد اللہ بھلا کرے او چاچا چتی لڑیا لے حمید اد میں کچھ قدمات دے گیا تے میں واپس آ گیا ہاتھ جوڑ کے کہ بی بی اگ دا شے کتنا زیادہ انسان اندر نہیں جا سکدا اس ویلے آستین دا پردہ بنایا سا اکل باہر گیا دی ہے پیچھے ہٹ جا تیرے لگدا جو کچھ نہیں آدھے میں ڈٹھے کچھ منٹاں تو بعد ایک جوان نو کٹ دے چاہیے دی آئی بھاجے حاجی صاحب اچھا ہاتھ نہ جوڑو میرے پیواں دی یاد تے ہو تہاڈا ماتم تے دل لے جے دیو اجازت تے میں دو سطراں جا پڑھا میں پیادا رہا پوچھدا فضل اور سکینہ تا او دے قدماں تے ہاتھ لا